مودت دی بھاو سمجھیے تے محمد دی آل دے نال پیار گھٹ دے حسین سینے کو سیک دے جنا مودت دی بھاو سمجھیے تے محمد دی آل دے نال پیار گھٹ دے حسین سینے کو سیک دے حسین جنت کو ٹیک دے تو میں کہ پوچھتی حسین کیا ہے جتھاں ہر ایک چیز ایک دفعہ ہے حسین ایک واری کہہ نہیں ہوندا ولا ولا جنا مودت دی بھاوی سمجھیے تے محمد دی آل دے نال پیار گھٹ دے حسین سینے کو سیک دے حسین جنت کو ٹیک دے تو میں کہ پوچھتی حسین کیا ہے جتھاں ہر ایک چیز ایک دفعہ ہے حسین ایک واری کہہ نہیں ہوندا ولا ولا حسین بھائے حسین بھائے بھڑک دی پئیے ہزار سالیں کے مومنے دے دلیں دے اندر اے سار دیں دیئے جیڑا ہی دے تے شک کریں دے اے ٹھار دیں دیئے جیڑا ہاں نال لیں دے ایکوں اے بھا محرم دے بارشیں وچ بھی کہنی بسمی تے نہ بھی سمسی حسین اوتانی کہنا سمسی حسین اوتانی کہنا سمسی جدانتی دنیا دے آخری آدمی دے دلج نبی دی الفت نہیں جاگ پوندی حسین وہاں دے حسین اللہ دی آنکھ تو وہاں دے حسین وہاں حسین جھرنے تے آپ شاریں کے تیز باندھے حسین وہاں حسین اللہ دی آنکھ تو وہاں حسین وہاں حسین جھرنے تے آپ شاریں تو تیز باندھے تو جیڑی جنت دے خواب دے دی حسین ان کے بھی پرو راندے حسین وہاں حسین اللہ دی آنکھ تو وہاں حسین وہاں حسین جھرنے تے آپ شاریں کے تیز باندھے تو جیڑی جنت دے خواب دے دی حسین ان کے بھی پرو راندے حسین اٹھ دے یزید ڈھان دے یزید لوگے دے دل تو ڈان دے یزید ایک اکھ نہیں باندھا کہیں کو حسین بالیں کے ڈھیر باندھے حسین رنگے حسین باندھے حسین اللہ دی آنکھ تو باندھے حسین باندھے حسین جھرنے دے آپ شاریں کے تیز باندھے تو جیڑی جنت دے خواب دے دی حسین ان کے بھی پرو راندے حسین اٹھ دے یزید ڈھان دے یزید لوکیں دے دل تو ڈھان دے یزید ہے کاک نہیں بھاندہ کہیں کو حسین بالیں کے ڈھیر باندھے حسین رنگے اور رنگ جیڑا تمام رنگیں کو رنگ دیں دے حسین رنگے اور رنگ جیڑا تمام رنگیں کو رنگ دیں دے حسین صوفی کو راہ دکھیں دے تے او کو وحدت دی ونگ دیں دے تے ایمیں دیں دے پتہ نہیں لگتا جو آپ نے لے یا منگ دیں دے حسین رنگے اور رنگ جڑا تمام رنگیں کو رنگ دیں دے حسین صوفی کو راہ دکھیں دے تے او کو وحدت دی ونگ دیں دے تے ایمیں دیں دے پتہ نہیں لگتا جو آپ دیں دے یا مانگ دیں دے حسین بگڑے تا سارے منظر بگاڑ دیں دے حسین دا غیظ کائناتاں اجاڑ دیں دے مگر وہ اکبر دی لاش باہیں تے چاہ کرائیں وہ اپنا کنبہ کٹا کرائیں بھی رب کو آدھے قبول کر گن حسین رب دی رضا کو آدن حسین ہوں بادشاہ کو آدن جڑا ساری نظر دا نور ہے سادہ نہیں ہے حسین رین ہے حسین جسم ہے حسین روح ہے حسین ہوئے تے ہو الہ ہے الہ ولا ہے ولا علی ہے حسین بگڑے تا سارے منظر بگاڑ دیں دے حسین دا غیظ کائناتاں اجاڑ دیں دے مگر وہ اکبر دی لاش باہیں تے چاہ کرائیں وہ اپنا کنبہ کٹا کرائیں بھی رب کو آدھے قبول کر گئے حسین رب دی رضا کو آدھن حسین وہ بادشاہ کو آدن جڑا ساری نظر دا نور ہے حسین رین ہے حسین جسم ہے حسین روح ہے حسین ہوئے تے ہو الہ ہے الہ ولا ہے ولا علی ہے حسین ابن علی دا غامی دا زندگی ہے جے میں کے بھی زندگی بھی ہوندی تا میں غامت گزار دینا حسین کھل دے یزید رون دے یزید کہنا یزید کہنی یزید ہوندہ ہی کہنی رہندا یزید کہنا یزید کہنی یزید ہوندہ ہی کہنی رہندا حسین ہائی پیا حسین ہے پیا حسین ہوسی حسین ہوندے یزید کہنا یزید کہنی یزید ہوندہ ہی کہنی رہندا حسین ہائی پیا حسین ہے پیا حسین ہوسی حسین ہوندے تباہ تھی وے جدا محمد دی آل دے نال ویر ہوئے تباہ تھی وے جدا محمد دی آل دے نال ویر ہوئے اسادے پیو مادہ دین بچ گئے علی دے پتران دی خیر ایک بھی نال میں ایک بھی نال میں انہیں بعد والا اردو سنے گا کہیں ویلے ایمیں مل میں کھوں جاپی صاحب تھوڑی نظر ہے کہیں ویلے ایمیں مل میں کھوں
چپ چپ وچ گال ہی ٹور پومن سارے پیرے 100 سر پومن کہیں بے دی گال کروں جے کر جیب سڑ پوے لب بھر پومن کہیں ویلے ایویں مل میں کوں کہیں ویلے ایویں مل میں کوں چپ چپ وچ گال ہی ٹور پومن سارے پیرے 100 سر پومن کہیں بے دی گال کروں جے کر جیب سڑ پوے لب بھر پومن میرے ہانج بلدی بھا کٹ گیا میں کو ہاتھ لا کے میرے ساہ کٹ گیا کہیں ویلے ایویں مل میں کوں جویں جنگل دے وچ راہ ملدن جویں کہیں دے ساہ نال ساہ ملدن جویں آدھے چ جنگاں چھوڑ کریں جنگ جو ظالی کو آ ملدن جویں اڑ کھٹ تار سمندریاں کو پہلی واری دریا ملدن جویں پکھی واس کو گھر ملدے جویں ورثے دے وچ ڈر ملدے کہیں کال کرے دے موسم وچ جویں پانی دے نال لب ملدے جویں نہ منگن تے سب ملدے مت دے تے نکھڑے یار ساڈے جویں کہیں جا ساکو مل پونن لوٹ گھن سب کچھ میں کہ میرا جویں راج ڈاکو مل پونن کہیں ویلے ایویں مل میں کوں کہیں راہ رلدے ہوئے پاندھی کوں کہیں راہ رلدے ہوئے پاندھی کوں جویں سیدھا رستہ مل ویندے جویں پیرو رانے پاگل کو راہ وچ گلدستہ مل ویندے جویں لڑدے ہوئے دو ہاتھ ملدن جویں ماں کو پتر دے خط ملدن کہیں جویں گلے دے وچ کھیتے ہوئے کہیں بال کو سکہ مل پوندے جویں 40 سال دی تریمت کو مطلب دا رشتہ مل پوندے کہیں دے کنوں والیاں ٹھیکیں جویں گم تھینجن ول مل وینجن جویں کچے گستانے دے وچ میںھ قبراں رل مل وینجن کہیں ویلے ایویں مل میں کوں کہیں قتل دی آخری پیشی تے جویں ملزم نال گواہ ملدے کہیں قتل دی آخری پیشی تے جویں ملزم نال گواہ ملدے جویں بن یامین تے چوری دا الزام لوا کے شاہ ملدے جویں سادہ ذہن وپاری کو مرضی دا عید تے مل ملدے جویں کہیں دیہاتی چھوئر کو زندگی دا پہلا پھول ملدے جویں چار دیوار دے تسے کو ٹھڈا مشکیزہ مل ویندے جویں کہیں تاریخ دے طالب کو یونان دا ویزا مل ویندے جویں کہیں تاریخ دے طالب جویں قتل دی آخری پیشی تے جویں ملزم نال گواہ ملدے جویں بن یامین تے چوری دا الزام لوا کے شاہ ملدے جویں سادہ ذہن وپاری کو مرضی دا عید تے مول ملدے جویں کہیں دیہاتی چھوئر کو زندگی دا پہلا پھول ملدے جویں چار دیوار دے تسے کو ٹھڈا مشکیزہ مل ویندے جویں کہیں تاریخ دے طالب کو یونان دا ویزا مل ویندے کہیں بے کو فون کرن تے وی جویں تیرا نمبر مل ویندے کہیں ویلے ایویں مل تریاں مونجھاں آ جان تک چاہی ودے ہیں محبت وچ بدے دھک چاہی ودے ہیں توڑے کہیں جاتے سا کو یار ٹکرن اساں مونڈے دے بیٹھک چاہی ودے ہیں توڑے کہیں جاتے سا کو یار ٹکرن اساں مونڈے دے بیٹھک چاہی ودے ہیں بلوچھا سے پتے کیا تھا اچانک اندھی جوتی دے اجرک چاہی ودے ہیں بلوچھا سے پتے کیا تھا اچانک اندھی جوتی دے اجرک چاہی ودے ہیں بلوچھا سے پتے کیا تھا اچانک اندھی جوتی تے اجرک چاہی ودے ہیں وہ خاطہ بلدہ دیوے یا نہ دیوے اساں دی رات اینک چاہی ودے ہیں وہ خاطہ بلدہ دیوے یا نہ دیوے اساں دی رات اینک چاہی ودے ہیں رلے رامن دا قسمہ چاہدہ رہ گئے جنی شادی تے ڈھولک چاہی ودے ہیں رلے رامن دا قسمہ چاہدہ رہ گئے جنی شادی تے ڈھولک چاہی ودے ہیں ایک ایجھی ڈین ٹکری ہے یا ساکوں ایک ایجھی ڈین ٹکری ہے یا ساکوں اجاں تے جسم تے چک چاہی ودے ہیں ایک ایجھی ڈین ٹکری ہے یا ساکوں اجاں تے جسم تے چک چاہی ودے ہیں شیر کہ ایویں کہنا تکا لگ دے ایک ایک شیر تے عرصہ لگ دے ایویں کہنا تکا لگ دے ایک ایک شیر تے عرصہ لگ دے ہن گالی کٹ دے ہو میں کو بندے دا کوئی پتہ لگ دے ہن گالی کٹ دے ہو میں کو بندے دا کوئی پتہ لگ دے ایویں تیری یاد آندی ہے جویں کہیں کو روزہ لگ دے ایویں تیری یاد آندی ہے جویں کہیں کو اندھارا ہے اندھارے وچ اساں کو کیا نظر دہا مخمور تے نظر اندھارا ہے اندھارے وچ اساں کو کیا نظر دہا او تو ہاں یا بھاویں تیں جیاں کوئی بیا نظر دہا اندھارا ہے اندھارے وچ اساں کو کیا نظر دہا او تو ہاں یا بھاویں تیں جیاں کوئی بیا نظر دہا محرم وچ جڑا میں اپنے ہاں تے ہاتھ مرے نا ہم میری چھاتوں دے گھر دا علم بلدہ نظر دا محرم وچ جڑا میں اپنے ہاں تے ہاتھ مرے نا ہم میری چھاتوں دے گھر دا علم بلدہ نظر دا محرم وچ جڑا میں اپنے ہاں تے ہاتھ مرے نا ہم میری چھاتوں دے گھر دا علم بلدہ نظر دا
زیادہ بخدا ہا تا چاندر وچ بی بی نظر دی آئی زیادہ بخدا ہا تا چاندر وچ بی بی نظر دی آئی زیادہ پکدی آئی تا روٹی تے اللہ نظر دا زیادہ بخدا ہا تا چاندر تے بی بی نظر دی آئی زیادہ پکدی آئی تے روٹی تے اللہ نظر دا تو کھیل سکتی جو ہون ساری آنکھیں کو اینکاں کھا گئن تو کھیل سکتی جو ہون ساری آنکھیں کو اینکاں کھا گئن تک وہ دیکھن کے پہلے تائیں کنے زیادہ نظر دا او چاچا پیچھے ہو جائے یار ویڈیو علی بشیر پیچھے جا کے سوندا نہیں پیا ہے کبڑی منیکار وہ اپنی موج وچ ٹردا تا دریا نظر دا اوے سرکش اوے سرکش تھوڑا اگے ہو بین نالا اوے سرکش اوے مغرور اجمل آگے تالیاں اوے سرکش اوے مغرور تے کبڑی نونی ویڈیو خراب ہوندی پئی ہے تینوں پیسے تے دریا نظر دا دھوئیں تے دھوڑ اندھا کر دیتے اشارے دے وچ ساکوں دھوئیں تے دھوڑ اندھا کر دیتے اشارے دے وچ ساکوں بہوں پرے کنے روئی دے وچ بندہ نظر دا